السلام علیکم، کے حال اے سب دوستاں دا؟ اکثر دوست میرے نال سوال کردے نیں کہ یار اسی فلانا کم مینوں ککن لبھے دا، ککن میرا جاب بنے دا۔ میرا دل کردا ساریاں نوں اللہ پاک کم دوے۔ یقین کرو، سویڈن وچ آ کے 3 مہینے میں اتنا ذلیل ہویا۔ جس بندے نوں فون کرنا اے، شروع چ، "بھائی جی لائسنس ہے جی؟" "جی ہے۔" او ٹینشن ہی نہ لو، خدا دی قسم 3 مہینے ایتھے جناب مینوں کوئی، میرا بھرا سکا ایتھے سی، پچھ پچھ کے ہر بندے نوں جناب، نہیں نہیں، کسے بندے نے کم تے نہیں مینوں جناب۔ کدے کوئی بہانہ، کدے اک نال پاکستانی نال گیا، اوہنے جناب آکھیا، "آ جا۔" میں تینوں دیہاڑ اوہناں نے رگڑیا تے بعد وچ کوئی نہ دتا۔ یار، کدے کدے سمجھ نہیں آندی۔ بہرحال، اک میں گل تہانوں دساں، تسی ایہہ تے گل مسلمان ہون دے ناطے تہانوں پتہ اے نا، دکھاں توں بعد سکھ آوندا اے۔ الحمدللہ، 3 مہینے نہیں کم لبھا ہا۔ بندیاں دے بجائے میں صرف اپنے اللہ پاک دے نا یقین کر کے، نماز پڑھ کے اور مینوں دو دو کم لبھے۔ بعد وچ الحمدللہ میں کنسٹرکشن دے کم وچ رہیا اور اس توں بعد میں جناب میری برنگ دے ٹرک چلاندا رہیا۔ اس توں بعد جناب ہور اچھیاں جاباں۔ جیہڑا اللہ اے نا، اوہ بہت وڈا اے، لہٰذا پریشان نہ ہویا کرو اور کسے تے اتنا یقین نہ کرو۔ میں تہانوں دسنا کہ سویڈن وچ بڑا بڑا دکھ، قسم اللہ دی بڑا دکھ ہویا اے۔ جنہاں بندیاں تے میں 4-4 سال نال رہیا، اگے پچھے نکلدے، کم تے جاندے ہے، اور اوہ بندے جناب میرے ایہہ عین ٹائم تے اس طرح جناب گئے نیں کہ جکن اوہ گدھے دے سر توں سنگ جاندے نیں، وجہ وی کونی۔ بس جی، کے ہن تہانوں میں دل دے کھول کے دساں راز۔ قسم اے، مینوں مکان دے مالک نے آکھیا کہ اوہ تیرے بچے نیں، اوہ مکان چھوٹا، اپنا سوتر کر لے۔ جیہڑا بندہ اک نال تہاڈے رہندا، اوہدا فرض تے بندا یار، حالانکہ کوشش کرنے آں، کوئی نہیں، کوئی بندہ نہیں جناب، اپنے منہ سر جناب میری سارا کیتا اے۔ اور الحمدللہ تہانوں میں اگے دسیا نا، رب دی ذات بڑی وڈی، جو مینوں مکان توں آکھیا نے نا، اوہ اپنا سوتر کر یا کدے اودھرے۔ مینوں اوسے دن، اوہناں دناں وچ ہی مینوں برانڈ نیو مکان اللہ پاک نے دتا۔ اور میں جناب میری پہلا بندہ ہاں جیہڑا اندر چابی لا کے نویں گھر وچ۔ لہٰذا تہانوں اک چیز دساں، کدے وی رب دی ذات توں تسی گھبرانا نہیں کہ اک اللہ تہاڈے نال اے ہر وقت، اور تہاڈے تے مشکل آندی اے، دکھ آندا اے، اوہدے بعد سکھ وی آندا اے۔ کدے پریشان نہ ہو۔ تے بڑیاں نیں رنج تے دل وچ، میں ہن سارے نا نہیں دل کردا کس وقت، قسم بڑا دل دکھدا اے۔ تے کس وقت گلاں آندیاں نیں، دل کردا شیئر کرن تے تہاڈے نال۔ تے بس ٹھیک اے، ہن میں نا ہور نہیں کوئی کہہ سکدا، رب راکھا۔